السلام علیکم فرینڈز، میں وحید عباس تے تہاڈے لئی لے کے آیا اج دی نئی ویڈیو۔ تے دوستو، اج دی جیہڑی ویڈیو نا، اوہ جیہڑا نا ہے منجی دی فصل دے بارے چ۔ تے امید ہے تسی سارے ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو دے وچ اسیں کراں گے ایہہ کہ منجی the rate کی ہے تے کی ہونا چاہیدا ریٹ۔ دوستو، گل اس طرح کہ آہ منجی دی فصل ہن ساڈی جیہڑی نا پک گئی ہے۔ منجی دی فصل ساڈی پک گئی تے ہن ایہہ دسدے پئے نیں کہ 1800 ریٹ ہے۔ دوستو، ساڈی کوئی گل نہیں، زمیندار دا وی جیہڑا نا گھاٹا ہی ہوندا، کیونکہ پیسے پورے نہیں ہوندے ہیگے جنا خرچہ کیتا ہوندا ہے۔ پر تاں وی چلو اسیں ایہہ ریکویسٹ کرنے آں، ساڈی اکو ہی ریکویسٹ ہے کہ جے 2000 دی منجی وکدی پئی نا تے ایہہ اینڈ تک 2000 دی وکنی چاہیدی ہے، جدوں تک اگلی منجی نہ آئے۔ کہ ایہہ ہن اسیں ویچ چھڈنی تے بھلا کی ہونا ہے؟ ویچن توں بعد فوری مہینے بعد، دو بعد جدوں ساڈے گھراں دے وچوں تر جانی، زمینداراں دے گھراں چ تر جاندی ہے۔ بعد چ بھائی صاحب جی مہینے بعد فیر 3000، 3500 تے تر جاندی ہے۔ اوہدی وجہ نال دوستو، اک زمیندار اوہدا وی مساں خرچہ پورا ہوندا ہے۔ دوسرے نمبر تے جیہڑا غریب عوام ہوندی ہے، جیہڑی ڈیلی، جنہے وچارے نے ڈیلی لیا کے کھانی ہوندی ہے، جنہے کہ اوہدے کول اینا سرمایہ نہیں ہوندا کہ جیہڑا اکٹھی لے سکے فصل۔ اسیں تے چلو لے لئی ہوندی ہے، ایہدی وجہ نال اسیں وی مرنے آں۔ دوسرے نمبر تے جدوں ساڈے کول تر جاندی ہے، بزنس مین جیہڑے ہوندے نیں، جیہڑے شیلراں والے یا آڑھتاں والے یا جنہاں وڈے وڈے، جنہاں کول کھلا روپیہ ہوندا، اوہ لے کے نا تے خرید کے تے رکھ چھڈدے نیں۔ اوہناں 2000 دی خرید لینی ہے، ٹھیک، مہینے بعد اوہناں کڈھنی نہیں باہر، اندر سانبھ کے رکھنی ہے۔ جدوں عوام وچاری کولوں مک جانی ہے، اوہناں کہنا جی ایہہ ہن جیہڑا ایہناں the rate 3000 ہو گیا منجی دا، 4000 ہو گیا ریٹ منجی دا۔ دوستو، ایہدی وجہ نال غریب بندہ وی مردا تے زمیندار وی مردا۔ تے ایہدا حل ایہہ سوچنا چاہیدا حکومت نوں، حکومت دا ہونا چاہیدا، کیونکہ اوہناں دے انڈر چ ہی حکومت دا ہونا چاہیدا کہ بھائی صاحب جی 2000 توں ودھ جیہڑا نا 2200 توں منجی بڑی ہوئے 2000 دی۔ ہن اگوں جے بزنس میناں نے لینی منجی تے اوہناں نوں 100، 150 یا 200 روپیہ بچ جے تے بڑا ہوندا ہے۔ ٹھیک ہے، کیونکہ زیادہ اوہناں ڈبل لانی ہے۔ جنی اسیں ایتھے کہیاں پھیر پھیر کے منجی دے وچ پانی لانا، سپریواں کرنیاں، ہر چیز کر کے تے اسیں ایہہ اینی 2000 تک ریٹ لینے تے اوہدا خرچہ کڈھیے نا، ایہہ زمیندار جیہڑا اپنی دیہاڑی نہیں پاندا، عام طور تے کم کردا، بس کری جاندا، کری جاندا، دیہاڑی نہیں گنی کہ میں اج کنے دن ہو گئے۔ 6 مہینیاں دے وچ اوہدی 1000 1000 دیہاڑی لائیے تے دوستو، جیہڑا نا پیسے نہیں پورے ہوندے۔ پر تاں وی اسیں ایہی سوچ کہنے آں کہ جیہڑا نا اک زمیندار تے جیہڑی غریب عوام ہے کہ جنہاں دی پیلی پولی نہیں، جیہڑے وچارے مل لے کے ہر چیز کھاندے نیں، آٹا یا چاول، تے اوہناں واسطے۔ ہن پچھلی واری ایہہ بنیا سی کہ اسیں 1300 دی کنک دتی سی۔ پچھلی واری وی ایس طرح ہی ہویا سی کہ 1300 دی اسیں کنک دتی سی زمینداراں نے، تے ہن ایہہ ویکھ لو، مہینے بعد، فوری مہینے بعد ایہہ نا کنک تر گئی سی 2200، 2300 تے کنک تر گئی سی۔ دوستو، زمیندار دا وی گھاٹا ہویا۔ دوسرے نمبر تے جیہڑی غریب عوام سی، اوہنے کیہڑی اکٹھی وچاری نے لے لئی سی، اوہنوں وچاری نوں 2300 دی لینی پئی۔ تے ایہدا حل حکومت نوں سوچنا چاہیدا کہ اک فکس ریٹ ہونا چاہیدا، جیہدی وجہ نال غریب وی اک خاص، اوہنوں پتہ ہوئے کہ میں ڈیلی جانا تے اینے دا ہی مینوں آٹا ملنا ہے۔ ایہہ نہیں کہ اک دن آیا تے 200 دا، دوسرے دن آیا تے 300 دا آٹا مل گیا، اوہ وچارا کی کرے؟ تے جیہڑا نا اک فکس ریٹ ہونا چاہیدا گندم دا، چاول دا، جیہڑی کہ اک زیادہ تر کھان والیاں چیزاں نیں زیادہ عام طور تے۔ تے ایہدا اک فکس ریٹ ہونا چاہیدا، ایڈی جیہا ردو بدل نہیں ہونا چاہیدا کہ ڈبل ڈبل لگ جائے۔ پچھلی واری 1300 دی اسیں کنک ویچی، اسیں 1300 دی دے چھڑی، چکدے ہی نہیں ساڈے کولوں کہ ہے ہی نہیں کنک، سستی ہے بڑی، فلان ہے، ڈھینگ ہے، تے سستی نہ چکی ہے۔ سستی چکن توں بعد جیہڑا نا اوہناں دستی دستی 2300، 2400 تے لے گئے۔ تے دوستو، جیہڑا نا حکومت نوں سوچنا چاہیدا کہ آیا کہ جیہڑے بزنس مین نیں اوہناں نوں تھوڑی جیہی سوچنا چاہیدا، تھوڑا نہ تھوڑا سوچے کہ یار اسیں کی کرن ڈئے آں، اینے پیسے اسیں ڈبل توں ڈبل کما رہے آں ویہلے بہہ کے۔ تے عوام ساڈی جیہڑی وچاری در در پھرن ڈئی، وچاری بھکھی مرن ڈئی ہے کہ اوہناں نوں اینا مہنگیاں چیزاں لینیاں پیندیاں پیاں نیں۔ اینا ہے کہ سانبھ کے رکھ چھڑی دی۔ جیویں اک ویکھیا بھکھے بندے نوں، بھکھا ہوئے بندہ تے اوہنوں اک نوالا سٹ چھڑیا روٹی دے اگے، اگوں فیر مہنگا کر چھڑیا۔ وچارے اینی مزدوری کردے نیں ڈیلی، صبح اوہناں جانا ہوندا کم تے، شامی آنا ہوندا۔ اگوں آٹا لینا پئے یا چاول لینے پین تے بڑا جیہا نا سسٹم ہوندا ہے۔ تے اسیں تے زمیندار آں، اسیں تے اکو واری رکھ لینی ہوندی ہے، ساڈی کوئی نہیں۔ جے 2000 دی وی ساڈی منجی وک جے کوئی گل نہیں، پر جیہڑا نا فکس رہنا چاہیدا 2000 ریٹ، کیونکہ لاسٹ اینڈ تک ایہہ نہیں کہ مہینے بعد اسیں دیہاڑی ساڈے گھروں تر گئی اے، نال ای مہنگی ہو گئی اے۔ اوہ غریب عوام وچاری فیر ماری۔ اسیں تے رکھ لئی ہوندی اے، پر جیہڑی غریب عوام اے اوہ کس طرح جیہڑا نا اپنا سرکل چلائے گی؟ تے حکومت نوں سوچنا چاہیدا کہ جیہڑا نا برابر دا جیہڑا نا اک ریٹ رکھے، جیہدے وجہ جیہڑا نا اک غریب عوام جیہڑی ڈیلی وچارے دیہاڑی دار بندے نیں، اوہ وی جیہڑا نا اپنا سسٹم چلا سکن۔ تے ملنے آں نیکسٹ ویڈیو دے وچ، تے اس وقت تک اپنا خیال رکھیو تے ہر چیز ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کریو، کیونکہ ایہہ حکومت تک پہنچے کہ حکومت کجھ سوچے کہ اسیں کی کرنے پئے۔ پچھلے سال وی ایہو سسٹم ہویا سی۔ ایہہ ہن 2000 منجی the rate ہے تے فیر ظاہر ہے 2200 تک رہنا چاہیدا اے، پکا رہے عین ٹائم تک، کہ نہ ایہہ ودھے نہ گھٹے، کہ برابر رہے، کہ غریب عوام وی جیہڑی اوہ وی چاول لے کے کھائے۔ اوہ جے 6 مہینے بعد وی لین تے اوہناں نوں اونے دی کی ملے، ٹھیک ہے۔ جے ہن لین تے اوہ وی اک فکس ریٹ ہونا چاہیدا، کھان پین والی چیزاں the fix rate ہونا چاہیدا۔ تے ملنے آں نیکسٹ ویڈیو دے وچ۔ تے ساڈے چینل جیہڑا نا سبسکرائب کر لیو، کیونکہ اسیں جیہڑا نا آئندہ آنے والی جیہڑیاں بہت زیادہ جیہڑا نا اچھی اچھی ویڈیو جیہڑا نا اپلوڈ کراں گے۔ تے اگر دوستو کوئی غلطی خطا ہوئی ہے ساڈے کولوں ایس ویڈیو دے وچ تے سانوں معاف کر دیو۔ تے۔